السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ تسی ویکھ رہے ہیں یوٹیوب چینل ساجد ٹی وی ایچ ڈی۔ دوستو، میں بنا رہیا بھنگوڑا، جس طرح میلیاں تے بھنگوڑا ہوندا ہے پیٹر والا۔ میں سیٹاں دی تھاں تے ڈولیاں استعمال کر رہیا تے ڈولی نوں میں داتری نال سوراخ کر رہیا۔ ایہہ میرا سامان پیا ہے، کچھ پہلے میں ایہہ بنا لیا ہے۔ ایہہ مکمل کر کے تہانوں میں وکھانا، سارا کمپلیٹ جس بنا لیا تہانوں میں ایہدے مکمل معلومات دے دینا۔ ایہدے چ استعمال کی کی ہویا ہے، ایہہ تہاڈے سامنے ساریاں چیزاں پئیاں نیں۔ ایہہ چار ایہدی سیٹاں نیں۔ ایہہ ایہدا ورمے نال میں سوراخ کڈھ رہیا۔ ایہہ ایہدی تاراں سپورٹاں نیں۔ ایہہ پلاس ہے، ایہہ الفی ہے۔ اس توں بعد ایہہ نقشہ مکمل ہو گیا ہے۔ ایہدے نال سیٹاں فٹ کرنیاں نیں۔ اس توں بعد ایہنوں ایتھے پیٹر دے گیئر باکس لانا ہے۔ گیئر باکس لاون توں بعد فیر ایہنوں ایتھے فل تھلیوں سپورٹ دینی ہے۔ جس طرح اک اک سپورٹ لگی ہونی، اک اک ہور دینی، فیر ایہہ ٹک جاوے گا۔ اس توں علاوہ ایہنوں بجلی تے میں چلاواں گا، موٹر تے۔ دوستو، سیٹاں تیار ہو گئیاں نیں۔ جیہڑی سیٹاں میں بنائیاں سی پہلے، بنا رہے سی کچھ تے کچھ باقی سی، ہن مکمل ہو گئیاں نیں۔ ایہہ ویڈیو میری پنجابی چ ساری آ رہی ہے۔ بڑی سریلی ویڈیو ہے، بڑی وی آئی پی ویڈیو، بڑی مزیدار ویڈیو ہے، کیونکہ ایہو جیہی تہانوں نویں کسے شے بنا کے نہ وکھائی ہوسی۔ انشاءاللہ ایہو جیہی تہانوں میں جلدی توں جلدی اک نویں ویڈیو ایہو جیہی لے کے حاضر ہوساں ایہدے نال دی۔ جو میں کم کر رہیا، بھنگوڑا بنا رہیا، ادھا تیار ہو گیا ہے، ادھا باقی رہندا ہے۔ تسی ویکھ رہے نیں، دو سیٹاں فٹ کر دتیاں نیں۔ ایہدے وچ سیٹنگ کر رہیا، لیول چیک کر رہیا، چیک کر رہیا کس طرح چل رہیا ہے۔ تے اس توں بعد دوسریاں دو لا کے فیر ایہناں تے موٹر لاواں گے۔ انشاءاللہ بجلی تے چلاواں گا، بیٹری تے چلاواں گا۔ تہانوں مزید ایہنوں مکمل کمپلیٹ کر کے تہانوں وکھاواں گا۔ تسی چیک کر رہے نیں، ویکھ رہے نیں دا نقشہ، کس طرح نقشہ بنایا ہے۔ میری محنت چیک کرو، میرا ٹیلنٹ چیک کرو، لیکن اس ویڈیو نوں سکپ نہیں کرنا۔ اس ویڈیو نوں ویکھو، تسی کچھ سمجھ جاؤ گے انشاءاللہ۔ کرو پہلے۔ ہاں، جلدی کرو، مجھے پتا ہے کہ آپ لوگ نہیں کرتے، ویڈیو دیکھتے ہو لیکن سبسکرائب نہیں کرتے۔ لال کلر کا بٹن نہیں سے دباؤ، جلدی دباؤ، جلدی دباؤ، پھر میں شروع کروں۔ دبا دو جلدی، دبا دیا، گھنٹی بھی دبا دینا۔ اگر یہ آپ کو ویڈیو اچھی لگے تو اس چینل ساجد ٹی وی ایچ ڈی نوں سبسکرائب کرنا ہے اور بیل آئیکن گھنٹی کے نشان نوں پریس کرنا ہے تاکہ اس جیسی نئی آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ کو ملتا رہے۔ دوستو، پہلے میں دس چکیا، دوبارہ فیر دس رہیا بھئی ہن میں بھنگوڑا بنا رہیا۔ دوسری ویڈیو دے وچ انشاءاللہ میں جس طرح پرانے زمانے دے وچ داند ہوندے سی تے بیلاں دے ذریعے باہر نکالا جاندا پانی، انشاءاللہ میں دوسری ویڈیو دے وچ او وی آہندے نے جگاڑ۔ جیہڑا جگاڑ میں اج لایا ہے، لا کے تہاڈی خدمت وچ پیش کیتا ہے۔ جگاڑ کمپلیٹ ہو رہیا ہے، لیکن تھوڑا جیہا رہ گیا، باقی پیٹر سسٹم رہ گیا، پیٹر سسٹم۔ باقی تے انشاءاللہ کمپلیٹ ہو گیا ہے۔ دوستو، تسی دیکھدے ہو، باقی جگاڑ کمپلیٹ ہے۔ جتنی سپیڈ چ ہووے، جیہڑیاں میں سیٹاں لائیاں نیں اللہ دے حکم نال، او منہ دیاں کدی نہیں ہون گیاں، سدھیاں ہی رہن گیاں۔ ایہدے چ پانی پا لو، کیمرہ مین تینوں نیڑے آ کے وکھا سکدا ہے۔ جس ٹائم میں ایہہ گیڑا کڈھدا، اس ٹائم ایہدی سیٹ سدھی رہندی ہے۔ ہن میں ایتھے موٹر لاون لگا۔ ایہہ میں نٹ کھول دینا ہے، کھول کے ایہدے تے موٹر لانی ہے۔ دوستو، باقی مکمل ہو گیا، ہن موٹر لانی ہے۔ پیٹر دی تھاں تے موٹر۔ ایہہ پھرکی تسی ویکھ رہے نیں، چھوٹی پھرکی جیہڑی مشین دے وچ ہوندی ہے۔ اودوں جیہڑی موٹر سائیکل دی تار دے اُتے چکے وچ آپاں اک نٹ کسنے آں تار نوں قابو کرن واسطے، او نٹ ایہدے وچ پھا دتا ہے۔ اُتے دھاگا ول کے یا ٹیوب اُتے کٹ کے رکھدے نا، اس طرح ٹیوب چھوٹے دو ٹوٹے کر کے اس چ بریک، ایہدے اک تھلے اک اُتے رکھ تے کس دتا، ایہدے وچ آ رہے نیں، اُدھر اس تار تے آ رہے نیں۔ اس پھرکی نوں ایہدے اتے کس دیواں گے، اس طرح پھرکی نوں کس دیواں گے۔ جس ٹائم ایہہ فل کسی گئی، اوتھے رک جاسی۔ چل، ایتھے فل کسی گئی اے۔ ایہدے اتے چاڑھاں گے بیلٹ۔ ایتھے اک پھٹی دے اتے موٹر رکھاں گے۔ موٹر اگے میں لے آندی اے۔ اچھا، موٹر میں لے آنا۔ ایہدے تے بیلٹ چاڑھاں گے۔ بیلٹ چاڑھ کے ایہنوں چلاواں گے بجلی تے۔ جیہڑے دھاگا ولیا ہویا، اوہدے ذریعے چل رہی اے، کیونکہ دھاگے نوں میں کھچ رہیا، دھاگا لہہ رہیا اے۔ ادھر آ جا کیمرے اگوں۔ دوستو، جیہڑا ایہدے اتے دھاگا اے، میں اوہ لاہ رہیا، اوہدی وجہ نال ایہہ گھوم رہیا اے۔ میں جتنا سپیڈ نال لاواں گا، ایہدی اتنی سپیڈ زیادہ ہووے گی۔ دوستو، چار آئے کھڑے آں۔ لے بہہ جا، سمجھ بہہ جا، بہہ جا، بہہ جا، بہہ جا۔ چل ہن موٹر لا کے تینوں وکھانے آں، کیونکہ دھاگا تے ایہدے وچ بڑا ولیا تے بڑا دیر چلدی رہے گی۔ بند کر اک منٹ۔ چل پئے۔ دوستو، ایتھے موٹراں پوندیاں نیں دو۔ اگر ہک پانی ہووے تے ہک ہی چل جاندی۔ ہک موٹر اس ٹائر نوں، دوسری موٹر اس ٹائر نوں۔ اس توں علاوہ آہ ریموٹ ہے، ایہہ ریموٹ سسٹم ہے۔ ہک موٹر میں چلاواں گے نا، کیونکہ ہک ہی چلانی آپاں نوں، دو موٹراں نال ضرورت نہیں۔ ایہہ تاں آپاں ٹریکٹر بناواں گے، دوسری جس ٹریکٹر بناواں گے اوہدے وچ لاواں گے، کیونکہ ٹریکٹر تے زور زیادہ لگدا ہے۔ انشاءاللہ ٹریکٹر بناواں گے، تقریباً 4 توں 5 کلو وزن انشاءاللہ چھکے گا۔ ایہہ بیٹری ہے، ایہہ چھوٹی جیہی سپیکر ہے۔ سپیکر ہے، اوہ میوزیم شیوزیم چلدا ہے، اتے ٹیوں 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 لگی رہندی اوہ ہے۔ ایہہ موٹر ہے، ایہدے اگوں بھائی ایہدے چ گراری کڈھ کے ایہدے اگوں چاڑھاں گے، جیہڑی ایہہ چھوٹی گراری ہے، لاہ دیواں گے۔ اس چھوٹی گراری نوں لاہنا کس طرح ہے؟ ایہنوں چک نہیں مارنا، کسے چیز ایہو جیہی نہیں لاہنا جس نال ایہنوں دندے دی خراش پے جاوے، خراب ہو جاوے۔ ایہہ لہہ گئی ہے۔ فیر ایہدے وچوں اس موٹر نوں ایتھے لاواں گے، بریک لا۔